تبارک و تعالی دا جتنا شکر ادا کیتا جائے کم نے کہ جس مالک نے آج دا پھر سانو ایک پیارا دن جمعۃ المبارک دا برکتاں والا رحمتاں والا بخششاں والا اے سانو رب تعالی نے دن عطا فرمایا جمعۃ المبارک دا، اور آج کے دن ایک نسبت حاصل ہے کہ آج دا دن خواجہ خواجگان دہلی دے بادشاہ خواجہ نظام الدین محبوب الہی زری دربخت رحمت اللہ علیہ آپ دا بھی یوم وصال ہے، عرس پاک دا دن نے انشاءاللہ اس تے بھی کچھ گلا میں آخر عرض کراں گا۔ پہلے حضور سیدنا غوث اعظم شہنشاہ بغداد پیر پیراں میر میراں شاہ جیلاں شیخ سید عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ وچ نذرانہ عقیدت پیش کر لئیے۔ اللہ والیاں دی نشانی کی ہے جڑی رب نے بیان فرمائی ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا اللہ والیاں دی نشانی ہے وے کہ انہاں دی راتاں کس طرح گزردیاں نے، فرمایا یا سجدے دی حالت وچ رات گزار دیندے نے یا قیام دی حالت وچ گزار دیندے نے، سجدے وچ راتاں گزار دیندے نے، دن نو مطلب ہے سجدے وچ کدی رات انہاں دی گزردی کدی قیام دی حالت وچ گزر جاندی، تے جن نے سویرے اٹھ کے نماز بھی نہ کدی پڑھی ہوئے او بھی آندا بابے کی نے، وہ کہندے نے بابے کی نے، تو کدی سیرت پڑھتے سی بابیاں دی، سیرت پاک کی ہے۔ حضور غوث اعظم شہنشاہ بغداد نے 40 سال عشاء دے وضو دے نال فجر دی نماز ادا کی ہے۔ کتنے سال؟ 40 سال، آنکھیں سوکھے نے، پر ایک زندگی دا پورا حصہ بندے دی زندگی ہوندی ہے، او دے وچ جناب سردی بھی آمدی ہے تے گرمی بھی آمدی ہے، خزاں بھی آمدی ہے، بہار دا موسم بھی آمدا ہے، بارشاں بھی ہوندیاں نے، کسی ویلے اسی نے جی رستہ خراب ہے نہیں جان ہوندا، جے 4 کڑیاں پے جاندے لوگ جمعے واسطے بھی نہیں آمدے، جی بارش ہو گئی راہ کو نہیں کدھروں دی جائیے، بارش زیادہ ہو جائے تے نمازی فجر دی نماز بھی گھر ہی پڑھ لیندے نے، اندر بارش سے نہیں جان ہوندا، پر حضور غوث پاک شہنشاہ بغداد پیر پیراں میر میراں شاہ جیلاں شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے 40 سال عشاء دے وضو دے نال فجر دی نماز ادا کیتی ہے۔ کوئی ناغا نہیں وچ ڈپٹی تے ہے نہ کیا اس کو چھٹی نہ ملی جس نے سبق یاد کیا، اس کو چھٹی نہ ملی جس نے سبق یاد کر لے انہوں پھر چھٹی نہیں لبدی۔ اے عشق دا دستور نرالا ہے نا، یہ سکول بھی وکھرا ہے، یہ کتاباں بھی وکھریاں نے، تیرے انداز بھی وکھرے نے، اور جے دنیا دے سکولاں میں جڑا سبق پہلے یاد کر لے انہوں پہلے چھٹی، پر عشق دا سکول بھی وکھرا ہے، یہ انداز وکھرے نے، آندے نے اس کو چھٹی نہ ملی جس نے سبق یاد کیا، جس نے سبق یاد کر لیا انہوں پھر چھٹی نہیں لبدی۔ 40 سال مسلسل عشاء دے وضو دے نال فجر دی نماز ادا کی۔ حضور غوث اعظم شہنشاہ بغداد اتنی عظیم ہستی نے کہ حضور شہنشاہ بغداد آپ دی بارگاہ وچ اتنا محدث ابن جوزی رحمت اللہ علیہ پہلے آپ نا ولیاں نوں نہیں سن مانتے ہوندے، بعد وچ پھر حضور غوث پاک دے فیض ہویا تے منن لگ پہ سارا کرم ہو گیا۔ اتنا عظیم محدث سی کہ جس ویلے آپ دا نازا دا وقت قریب آیا تے گھر والے نوں بلایا، شاگرداں نوں بلایا،
تے دسیا بھی مینوں جس ویلے غسل دینا جے وہ جڑا پانی گرم کری دا نا غسل واسطے او دے وچ عام جڑی لکڑی کوئی نہیں بالن نہیں بالنا اے جناب کادا پھر بالن کیڑا بالنا ہے انہاں آکھیا کہ میں جس ویلے حدیثاں لکھدا سا ہن تے جناب پین نکل آئے نے پینسلاں نے اس ویلے قلم تے دعات دے نال لکھیا جاندا سی وہ کہندے نے کلمہ کڑ کڑ کے نا جڑا بورا لیندا سی تو فرمایا اتنا ڈھیر لگے ہے وہ لینا دے تے او دے نال پانی گرم کرنا میں کہ کو عام بارگاہ وچ تے نہیں نہ جا رہا نبیوں دے سلطان دی بارگاہ وچ جانا سرکار دی زیارت کرنی ہے جا کے تے پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ نے بھی اس تے شعر لکھیا آپ نے فرمایا بھی کیوں غسل دتا جاندا ہے بندے نوں کیوں بندے نوں نلایا جاندا ہے فوت ہو گیا مر گیا انہی دفناؤ وہ کی ہے کیوں غسل دیتا جاتا ہے وجہ کی ہے فرمایا نظر با عالم پاکیزگی پڑے ان پر مل کے اونچی آگو سبحان اللہ نظر با عالم پاکیزگی پڑے ان پر یعنی سرکار تے نظر جڑی ہے نا عالم پاکیزگی میں پڑے پوے نظر ہونا تے کہ رنجنا بندہ نہ پاکے تے انجے جناب والا نظر پہ جائے نہیں نہیں نظر با عالم پاکیزگی پڑے ان پر مسافران لحد اس لیے نہا کے چلے فرمایا مسافران لحد اس لیے نہا کے چلے کہ لحد کا جڑا مسافر ہے نا تا نہا کے جاندہ ہے پیا غسل کر کے جاندہ ہے پیا سرکار دی زیارت کرنی سنا محدث ابن جوزی نے فرمایا او جڑا پورا نہ پیا کچرا جڑا کلمہ میں لایا کڑ کڑ کے کلمہ حضور دی حدیثاں لکھتا رہا تے او کلمہ دا جڑا او کانے دے تو لیندا سی پورا جیا او دن اگ بال نہیں جے تے او دے نال پانی پھر میرا غسل واسطے گرم کرنا ہے فرمایا اس دن پاک بارگاہ میں جا رہے ہیں نا حضور دی بارگاہ میں جانا حضور دی زیارت کرنی او امام محدث ابن جوزی رحمت اللہ علیہ کہندے نے کہ میں اس ویلے جدی سے مانتا ہوں پیران تے میرا ایک شاگرد سی جڑا حضور غوث پاک دا مرید سی حضور غوث پاک دا مرید سی تو نے آکھنا کہ میں حضور غوث پاک دی بارگاہ جا رہا ہوں استاد جی چھٹی دیو پیران کول جانا تو نہ آکھنا بھی کی تسی آتے رہندے ہو چل مینوں بھی اج لے چل میں بھی چل کے ویکھاں تے سی عبد القادر جیلانی بڑا شورا آپ دا سنیا ہے بڑا نام سنیا ویکھی تے تو وچ بھی کوئی گل ہے کہ جی بس جس ویلے گئے نا امام محدث ابن جوزی کہتے ہیں کہ میں بھی نال چلا گیا ہن استاد شاگرد بیٹھ گئے نے تے حضور غوث پاک نے ایک آیت کریمہ پڑھی تے اس کی تفسیر بیان فرمائی جس نے پہلی تفسیر بیان کی تھی نا تے شاگرد نے استاد نال تکیا استاد نے شاگرداں نال ویکھیا تے استاد علی سیرلا کہتے ہیں تے منوں ہی آمدی اے تے منوں ہی آمدی پھر دوسری تفسیر آپ نے بیان کی تھی پھر استاد علی شاگرد نال ویکھ کے آکھدے نے منوں آمدی ہے پھر تیسری بیان کی تھی 2 4 5 10 11 تک تے استاد علی ویکھدے رہے تے آکھدے رہے ہاں آمدی ہے منوں اے تے منوں ہی آمدی ہے کی کمال ہے پیراں دے اندر جس ویلے کہندے نے 11 تو اگے ٹپے نا امام محدث ابن جوزی ہن 12ویں تفسیر دی گل آئی نا ہن شاگرد نے استاد ول ویکھیا ہن شاگرد نے استادا ول تکیا ہے استاد جی دسو استاد دی نظر کوئی نہیں وی ہن منوں اے کوئی نہیں آندی پھر 12 دی گل نہیں 20 ہو گئیاں تے شاگرد استادا ول تکے تے استاد علی آکھن کوئی نہیں 20 نہیں 30 ہو گئیاں 40 ہو گئیاں 40 تفسیراں حضور غوث پاک نے بیان کر کے نا محدث ابن جوزی کہندے نے ایتھے بھی آپ نے بس نہیں کیتی 40 بیان کر کے تے فرمایا اے تے کال دی گل سی آو حال ول چلنے اے کال کی ہے اے پڑھ پڑھان والا کیلو کال نو کہندے نے فرمایا اے کال دی گل ہے آو حال ول چلنے ہاں اللہ اکبر کبیرہ کیلو کال تے گل یاد آ گئی
شاہ شمس تبریز رحمت اللہ علیہ مولانا روم رحمت اللہ علیہ پڑھا رہے سن. مولانا روم رحمت اللہ مثنوی شریف جنہ دی مشہور ہے. علاء الدین صدیقی صاحب ماشاءاللہ کیوں نہیں زبیر صاحب او ساری زندگی انہوں نے بیان کیتا ہے. نور ٹی وی اج بھی کٹ کے ویکھ لو انہوں نے بیان موجود نے. مثنوی شریف مولانا روم رحمت اللہ علیہ دی مولانا روم رحمت اللہ علیہ پڑھا رہے سن تے پڑھاندے نا شاہ شمس تبریز بابے علی آ گئے تے آ کے تے کول بیٹھ گئے تے جس نے پڑھاندے نا چپ کیتے نا تے بابے علی آندے نے مولوی صاحب یہ کی ہے؟ بولو سبحان اللہ. مولوی جی یہ کی ہے؟ تو انہاں کی آکھیا بابا جی اے کیلو کالے جنوں تسی نہیں ہو جانتے جنوں تسی جس نے نہیں گل کی تے بابے نوں غصہ لگ گیا. وی آندا سانوں آندا کہ تسی نہیں جانتے. بابے نوں جس نے غصہ آیا نا تے کول سی تالاب پانی دا تے بابے نے کی کیتا او جنیاں کتاباں ایسا نہ پھڑیاں تے تالاب دے وچ سٹ دتیاں. جس ویلے تالاب دے وچ کتاباں سٹیاں نہ تے او قلمی نسخے سن کچیاں پینسلاں نال یا قلم دو ہاتھ نہ لکھے او جناب جیوں نسخے سارے سٹ دیتے نا مولانا روم رحمت اللہ علیہ رون لگ پے کہ میری تے ساری جڑی قیمت ہے سی کمائی سی ساری زندگی دی وہ تے ضائع ہو گئی ہے. جس ویلے رون لگ پے نا جو روئے تے درویش نو پھر ترس آ گیا. درویش نو ترس آ گیا. فرمایا مولوی جی چپ کرو کیوں روندے ہو اے جناب میری تے ساری زندگی دی کمائی تساں پانی سٹ چھڑی ضائع کر دیتی جے میں رواں نہ تے کی کراں. فرمایا چپ کرو. چپ کرایا. پھر جناب والا انہاں کتاباں کڈیاں پانی دے وچوں. میں تانوں پوچھنا ڈیری ڈگ پوے پانی وچ جس ویلے کڈیے تے انج نچوڑیے تے کی ڈگے دا سارے بولو پانی ڈگے دا نا. پانی دے قطرے ڈگنے چاہیے. جس ویلے شاہ شمس تبریز رحمت اللہ علیہ نے انج کتاباں کڈیاں تے انج پھڑیاں کتاباں پھڑیاں بجائے پانی ڈگنے دے دھوڑ اڈی بجائے کہ پانی دے قطرے ڈگ دے انہاں کتاباں وچوں دھوڑ اڈی. جس طرح مٹی دے وچ کوئی چیز پئی ہوے مٹی اڑدی ہے دھوڑ اڑدی ہے تے جس ویلے انج ویکھیا نا عجیب کم وچ ڈگنا پانی چاہیے سی دھوڑ پہ ڈگ دی ہے. تے پھر مولانا روم رحمت اللہ علیہ نے سوال بابے نال کول کیتا بابا جی اے کی ہے؟ بابا جی اے کی ہے؟ فرمایا ہی حال ہے تو نمی دانی. فرمایا اے حال ہے جنوں تو نہیں جاندا. تے تا پھر مولانا روم رحمت اللہ علیہ نے فرمایا مولوی ہرگز نہ شد مولا مولوی ہرگز نہ شد مولا تا غلام شمس تبریزی نہ شد. فرمایا ادو تک مولوی نہیں بنتا روم جب تک شمس تبریز دا غلام نہ بن جائے. گل کتوں نکلی؟ فرمایا آؤ ایک کال دی گل سی نا 40 تفسیراں آؤ ان حال وال چلنے ہیں. اللہ اکبر کبیرہ. اتنا علم حضور غوث اعظم